میراج دی دم ہا ہوراں دا چرچا عام ہا جبریل ہاتھ غلام ہا اولا بکمالہ دم پیا ملکاں دے وچ ہو کے ملے فلکاں دے وچ آیا گیا او پلکاں دے وچ کشف دجا بشمالہ آیا نہ خالی جو در گیا جہرا گیا او تر گیا پرجوش سکدا مر گیا حسنت جمیع خصالہ ابو جہل آئے ہاتھ کن کریاں پا آکے آکھے اے نبی اے تیرا سا میرے ہاتھ وچ ہے گیا کن کریاں ہاتھاں وچ بول پیاں صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ وأصحابہ وبارک وسلم وصلوا علیہ